ذاکر ہے میرے مالک دا بھائی ہے میرا نہید عباس جا وہ نو قصیدے بھی پڑھ لو نا تو آدھا ہوندا قصیدے تے میں پڑھنے ہن اگل نال ایک لفظ ہور آدھا ہوندا یہ تے کیتا ہی میں تو چیک قصیدے تے میں پڑھنے ہن قابو ہو کے بانا بڑے بڑے موضوعات پوری دنیا جا کے تھوڑے سلوکر پڑھے الحمدللہ سارے ذاکرین دی مہربانی جنہاں میری اس تحریک وچ میرا ساتھ دیتا اور ہن مشکل موضوع جڑے مصاحب وچ پڑھے جاندے سن خصوصاً وہ فضائل وچ ممبر تے پڑھنے لگ پئے مہربانی میں پھر بار بار ہر ممبر تے ذاکرین دا شکریہ ادا کرتا ایک موضوع 14-15 دی رات شروع کیتا اسلام آباد تو چکری تو ممبر امام حسین علیہ السلام دے خلاف وچ میرا ہاتھ ہے شاید ایسی گلاں صدیاں بعد ہوندیاں میں یہ ضرور آکھ سکدا بھی قصیدہ پڑھ کے آکھ سکدا معاشر دے میدان وچ یہ جڑے دو قصیدے اج میں پڑھن لگا میری ذریعہ نجات بننا جب دنیا تو جاواں میرے کفن میری وصیت میری نصیحت میرے کفن وچ رکھنا یہ دو قصیدے میری ذریعہ نجات بننا بولے گا وہ بندہ جنوں پتہ ہے بھی غازی علی دا پتر ہے کیا بات ہے کون کتنا بولے ہر بندے دی بات ہی نہیں اٹھ ذی الحج کعبے دی چھت کیا بات ام البنین دا پاک بچڑا پہلا جملہ آکھن لگا ترے گروہ تاریخ ہے ترے گروہ کعبے چ حاجیاں دے لباس وچ آئے ترے گروہ بسم اللہ کر ترے گروہ کعبے دے وچ اٹھ ذی الحج ترے گروہ حاجیاں دے لباس پا کے وچ تلواراں لے کے ہتھیار لے کے پہنچن امام حسین نوں مارن واسطے اچھا ترے گروہاں نوں حکم کیڑا ڈیوٹی کیڑی ہے ایک گروہ نوں آئی آرڈر بھی توں امام حسین تے حملہ کری دوسرے نوں آرڈر ہے بھی تسی اینوں مارنا ہے تیسرے نوں آرڈر ہے تسی دوسرے نوں مارنا ہے مارن دے بعد واہ ویلا کرنا ہے شور مچانا یہ سارے کٹھے ہوئے تے شبیر مسکرائے ہائے میں صدقے جڑا دشمن ویکھ کے مطمئن ہوئے اس نوں حسین آ گیا دشمن ویکھ کے مطمئن ہو جائے اس نوں حسین کتنا کوئی بولے گا کتنا کوئی سرا لائے گا اے امام حسین دے ممبر تے کھڑا مینوں انج لگدا بھی اے سیالکوٹ جتنی ڈیوٹیاں ادا کر کے آیا یا صبح حافظ آباد امام حسین علیہ السلام دی قسم دیواراں بول دیاں میں ممبر چھوڑ دا وطن یار فضائل تو اگے کی پڑھنا اس تو پڑھی آ سی سنی ہم نے اج میں اپنے وطن تے تمارے ہاں لائیو چل رہی دنیا ویکھ رہی متاں آکھن بھی اے سانوں آدا بھی تلے نہیں رہنا تے آپ سر لا کے وطن والے قابو ہونا سرکار عباس کعبے دی چھت تے کیوں آئے امام حسین آخیا عباس انہاں کل معاشر دے میدان وچ نانے دے سامنے بہانہ کرنا ہے سانوں کیڑا پتہ ہی حسین کون ہے سانوں پتہ ہوندا سی لڑدے ہی نہ انہاں دا بہانہ مکائیے مولا کے میں فرمایا اج کعبے دی چھت تے کھڑا ہو جا اج تو انہاں نوں پہلے اپنا آپ دس پھر میرا دسی پہلی سطر ساری زندگی تسی لکھتے بھی ہو پڑھتے بھی ہو لالا جی سرکار عباس پہلی سطر وچ ایک تعارف کرایا ہے مادھوی جڑا غازی دا عالم لے کے جلوس نال ٹردا میرا ساتھ دے سرکار عباس فرما رہے ہیں او نہیں جانتے جو مجھے جان لو میں سہارا کا پاس ہوں اس بندے نو میرا سلام ہے جنوں زہرا کے عباس دی سمجھ آئیے بادشاہ فرمارے نہیں جانتے جو مجھے جان پڑھ کے جانا میری حاضری اللہ کو
بس ہے متھیا تے فوکس کری میں شیر پڑھا ارمان لگا اس بندے تے تو کر تے کھا سکدا ذکر تے نہیں بول سکدا او سچے غازی تو کر کی سکدے ہو جدوں سچے کر کی سکدے ہو تمام کائنات دا جلال عباس دے چہرے تے آیا بادشاہ فرمایا میں دس دینا میں کر کی سکدا اللہ جی جی قبول فرمائے نبی رسول جدوں اتے کر کی سکدے ہو بادشاہ فرمانے خدا کی خدا خدا کی خدائی میرے ہاتھ میں ہے علی کی کلائی لیکن شفا دے میں مالک علی کی کلائی میرے ہاتھ میں ہے یاد نال مائک لے کے میں اتنے بھرا دال بہ جاسا انہوں نثر کر دینا شیر پڑھنے میں دسا میرا وطن نہیں سن دے یا تو کم از کم تو اتنا بولے گا جتنا بی بی چاہتی ہے زندگی شاعری چ گلا دو پہلے نہیں آئی ہمیشہ آخیا گیا پاک فضل دا پاک بابا آخیا گیا نا بولو یار سنیا نا فضل دا بابا سنیا نا آؤ تھوڑے آگے چلیے پانچ تو سات سات تو دس بندے ٹرے امام حسین دے قدماں تے ہاتھ لے مولا یہ جڑا کعبے دی چھت تے کھڑے لائف وچ اگر بات ای سنی ہوے روک دینا کعبے دی چھت تے کھڑے اے کون ہے وسیم عباس جدوں اتھے کون ہے سرکار حسین مسکرا کے پیادے پچھیا تے سن لو جو فضل لو محمد کا بابا دو بندے ایسے میں ویکھن جنہاں دا اجے تک نہیں پتہ بھی او جیندے ہیں یا نہیں نہ انہاں سر ہلایا نہ انہاں ہاتھ چایا نہ انہاں علی مولا دے نعرے دا جواب دتا میں ایک شیر پڑھدا شاید او میں پہلے ونڈ کیتی بھی حاضری اللہ تے حلوے اللہ چلو ایک کپیلے او اس شیر تے ہلے نہ صحیح پتہ تے لگے جیندے بیٹھن شیر پڑھا اشاریاں دی زبان ہوندی ہے اشاریاں دی زبان ہوندی اشاریاں دی ہوں اشارے دی زبان کون سمجھے گا سرکار عباس کعبے دی چھت تے تے بار بار ہاتھ دا اشارہ سجے ہاتھ دا انج اشارہ کر دین انج بادشاہ اشارہ کر دین پانچ سات بندے کو بول پئے غازی اپنی گلاں کر رہے ہو ادھر اشارہ کیوں کر دیو کیونکہ اس پاسے امام حسین ہن جدوں نے آکھنا اس پاسے اشارہ کر دے پئے ہو تے جین دے پاسے اشارہ کر رہے ہو اے کون ہے جدوں آکھے کون ہے چلا لے عباس دے چہرے تے کون کتنا بولے گا بادشاہ فرمانے خدا کی شریعت کا پالک یہی ہے بادشاہ فرما